إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله پتل نال نہ سونے رل دے اتے سر میں نال نہ کولے کاواں دی کی قدر محمد جتھے بلبل بولے تے روگاں وچوں روگ انوکھا اس جس دا نام غریبی کنڈ کر کولوں لنگ جاندے نے جڑے رشتے دار قریبی تے میاں روگاں وچوں روگ ہے ڈاڈا اس جس دا نام وچھوڑا ماں پہ جنہ دے موت نے مارے آخروں دن تک قبران مختصر حمد و صلاة بعد انتہائی اختصار نال اللہ رب العزت دا بے حد شکر اور مالک دا فضل اور کرم ہے جس مالک نے ساڑیاں زندگیاں چھ رمضان المبارک دا ببرکت مہینہ لے آندہ اور اس مہینے دے اندر جو اسی سحری افطاری تسبیح و تسلیح اندر مسلمانہ نے بڑھ چڑھ کر اپنی عبادت کی تھی اور بندہ مومن تکالیف برداشت کر کے اپنے مالک نو راضی کیتا اللہ سے اوے تے راضی نہیں کر سکدے جویں تے نو راضی کرن دا حق ہے لیکن مالکہ درد دل نال دعا ہے جڑا مقدس مہینہ ساڈیاں زندگیاں چ آیا اللہ اسی ٹھٹیاں عبادتاں روزے رکھے تو اپنی بارگاہ دے اندر قبول فرما رہے اے میرے مولا اور اس بابرکت مہینے کی خوشی اندر اللہ نے سانو عید دی خوشی عطا فرمائی مسلمانہ عید دا چند چڑیا تے کتنی خوشی اور کتنا دل نو سکون ملیا اتنا زیادہ مومنہ دے دلہ دے اندر مسرت دی لہر دوڑی یاد رکھی صرف یہ دنیا دی عید جو سانو اللہ نے دیتی ہے ان دی خوشی دی انتہا نہیں ایک ایسی بھی خوشی ہوئے گی جس وقت میرا رب کہے گا الصوم لی وانا اجزی بھی اے میرے نوریو اپنیاں پینسلاں تے کاپیاں اور نیکیاں دے رجسٹر سیڈ تے رکھ دیو اللہ جی اے بندیاں نے روزے رکھے نے انہاں دا اجر لکھنا ہے اللہ فرماندے نے انہیں روزہ میرے واسطے رکھے ہیں تواڈے کول کوئی ہمت تے طاقت نہیں کہ انہوں میں اجر کنا دینا ہے اور تسی لکھ ہی نہیں سکدے انہیں میرے واسطے راتاں کٹیاں انہیں میرے محبت دے اندر مسلح آنسواں نال تر کر چھڑیا اللہ فرماندے نے میرے نوریو پاسے ہو جاؤ ہن میں جانا یا میرا روزے دار بندہ جانے کتنا عجر ہے اس واسطے میرے عزیز بھائیوں میں دسنا چاہنا خوشی تے ہر بندہ ہی کر دے نا میں بھی خوش ہاں تسی بھی خوش ہو اصل اسی خوشی دینی کتنا لوگاں ہوئے آپ خوش رہنا تے کیا رہنا کسے لئی خوشی بنائے یا پیدا کرے تے مزہ تے تائے نا آدھرہ دل لگا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جناب عمر بن عوف رضی اللہ تعالیٰ عنہ ابو داؤد دے اندر روایت موجود ہے فرمایا میرے پیغمبر نے میرے صحابیوں یاد رکھنا بڑی قیمتی حدیث دل کے نوٹ کر کے لکھ کے لے جانا میرے آقا نے فرمایا میرے یارو دین غریبہ کوئی شروع ہویا ہے تے غریبہ تے ختم ہو جائے اللہ اکبر دین غریبہ تے شروع ہے تے غریبہ تے مک جائے گا کیا
وجہ ہے دولت دی فراوانی رزق دی لہرا بہرا میرے تیرے دل دے اندر احساس تے کسے غریب تے یتیم دا پیار نہیں اج انہاں دے سر تے ہاتھ رکھ رب دا قرآن سن اللہ دا قرآن کی کہندا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی پاک دا نام ہے درود محبت نال ذرا بہار پیدا کرو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن کتنی پیاری گل کردہ فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ اے میرے سونیاں انہوں دسونا جس وقت تواڈے کول کوئی یتیم تے مسکین آ جائیں انہوں چھڑکنا نہیں انہوں دبانا نہیں اندے نل پیار کرنا ہے اندے نل محبت کرنی ہے اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن دوجی جگہ سے کی فرما رہے ہیں سورہ دہر 29واں پارہ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ کہندے نے وہ بندے میری محبت دے حقدار نے جنہاں نے یتیماں نال پیار کیتا مسکیناں نوں خوشیاں دتیاں غریباں تے ماڑیاں نوں خوشیاں دتیاں وہ بندے میں رب دی محبت دے طلبگار تے حبدار تے حقدار نے مسلماناں ذرا دل لگا کے سنتے جانا اللہ دا قرآن تے تیجا مقام اللہ فرماندے نے ان الذین یأکلون اموال اليتامى ظلما انما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا جڑے بندے غریباں تے یتیماں دے مالاں تے سب بن جاندے نے انہاں دے حق انہاں نوں ادا نہیں کردے میرے پیغمبر نے فرمایا انہاں دا مال کھا لیندے نے اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں انہاں دے پیٹاں دے اندر جو لقمے پائے نے جہنم دے انگارے بنا دیاں گا آواز نہ پکڑے تیز کرو ذرا اللہ دا قرآن دا دل لگا کے گل سن دے جانا میرے ویر یتیمہ دلال خوشیاں ماڑنے میں خوشیاں دینیاں نے ایویں تا نہیں میرے آقا دا فرمان میں پڑھیا یہ دین غریباں تے شروع ہویا تے غریباں تے مک جائے گا میرے ویر تیرے محلے تے گردوں نواز دے اندر ایسے ماڑے تے غریبی لوگ نے ایسے بیچارے مسکین نے جنہاں نو خوشیاں دین والا کوئی نہیں جنہاں نو پیار دین والا کوئی نہیں جنہاں دے سر تے دست شفقت رکھن والا کوئی نہیں اللہ میں تینوں ایک گل سنانا چاہنا ہوا مسلمانہ ملتان دا سچا واقعہ منو ایک بندے نے گل سنائی اللہ اکبر کبیرہ کوٹ رادہ کشن والے یا درد دل رکھن والے جدوں عید دا چن چڑھ گئے انہاں یتیمہ مسکینہ نو پوچھنا اپنے دا پیار کی چیز ہندائے بابل دی محبت ہی ہندیے اللہ بچہ سکول دے اندر تعلیم حاصل کر رہے مسلمانہ استاد نے کہا باپ بچے دا فوت ہو گیا ایک مہینہ گزریا استاد کہنے لگیا بیٹا فیس لے کے آلہ نہ لے کے آیا بچہ فیس میرے آقا نے فرمایا اللہ میرے آقا نے ایمیتا نہیں فرمایا انا وقافل الیتیم فی الجنت ہاکذا یتیم دی کفالت کرنے والا جنت دے اندر میں محمد دے نال ہوئے گا میرے ویر بچہ سکول لے گیا استاد نے واپس بھیجے جب وہ اگلا مہینہ آیا نا انہیں پھر کیا بیٹا فیس لے کے آنا اللہ مسلمانہ بچہ پھر آیا ماں بیوہ ایک کبھی تکنو کوئے دنیا چڑھ دے سورج دی پجاری ہے مارے دا کوئی بھائی وال کوئی نہیں جن دے دل سے اللہ نے درد دل پیدا کیتا ہے دن مہینے گزرینا آخر کار استاد ان کہنے لگیا بیٹا ان اگلے مہینے یا کل فیس لے کے آنا یا اپنے ابو نو لے کے آنا ورنہ اسی کلاس دے اندر بیٹھن نہیں دینا اللہ دی قسم کلیجہ پھٹ جائے مونو آئے کتنا
یتیماں دے دلاں تے بے درد میرے ویر جنہ دے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں یتیمی دی چوٹ لگی تے پتہ لگ جاندا ہے ابا کی چیز اللہ اللہ اے بچہ سکول نہیں گیا استاد نے کیا یا فیس لانا یا اپنے ابو لے کے آنا اے بچہ جناب والا ماں نے وردی پہنائی بیگ پہنایا اے چلا گیا سکول دی بجائے قبرستان دے اندر اپنے باپ دی ٹیری تے کھلو کے کہندا ہے بابا میں تو میرے ٹیچر نے کہا یا فیس لے کے آئی یا ابو لے کے آئی بابا یا فیس دے دے یا اٹھ کے میرے نال چل بابا یا فیس دے یا میرے نال چل مسلمانہ کول بندہ ایک قبر تے دعا پیا کر دائے وہ اپنی دعا بھول گیا جدو بچے دیا سسکیاں بھی کھیانا آیت آتے اس یتیم بچے نو گلے دے نال لگا لیا تے بچے دا متھا چمیا مسلمانہ جیب دے بھی پیسے کڑ کے کہندا بیٹا لے جانا تیرے بابے نے نہیں آنا انہیں تیری فیس بھی جوا دیتی ہے انہیں کیا میرے بیٹے کو فیس دینا پر میں نے نہیں آنا اللہ جا بچہ روندہ جناب چلاندہ میرے بھی انہیں یتیمہ دے کلیجے پھٹ جاندے نے جمعہ دے سر تے باپ دا سایہ نہیں ہندہ اللہ اللہ توجہ رکھ دے جانا عید دا دیارہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا عید دی نماز پڑھاون واسطے مسجد دے اندر جا رہے نے جاندے پہنے عیدگاہ وال میرے آقا چل دے گئے اندر مسلمانہ دیکھیا کی نکے نکے بچے پہ کھیڑ دینے نکے نکے بچے پہ کھیڑ دینے ایک نکا جیا بچہ لکرے لگ کے روئی جاندہ ہے میرے آقا دیا نظرہ پہ بھی آنا میرے مٹھے مدنی نے اس بچے نو بلا لیا آقا فرما دینے اے بیٹا رونا کیوں پہ آئے ایک کہن لگے اللہ اللہ میرے آقا نے فرمایا اللہ سلیم یا تینوں کسی چیز دی ضرورت ہے تیرے کپڑے میں لینے تیرے پیرہ دے اندر جوتا کوئی نہیں تیرے کول کوئی اچھا لباس نہیں عیدی کوئی نہیں یہ بچہ رو کے گڑ گڑا کے کہن لگے آقا جی جنہ دے کول اپنا کوئی انہ کول کپڑے بھی نہیں ہندے جنہ کول باپ نہ کوئی انہ کول جتیاں بھی نہیں ہندیا جنہ دے سر دے ابو نہ کوئی انہ کول جے پچ پیسے بھی نہیں ہندے آقا جی میں یتیمہ میرا بابا کوئی نہیں اللہ اللہ کندہ دل نہیں کردہ کھیلنو میرے مٹھے مدنی دیا دیوانے اے بچہ رک جاندہ ہے میرے نبی عید گاہ دیوال جان دی بجائے آج عید پڑھ کے نکلے تھے جاوی انہا یتیمہ مسکینہ دے بوئے تھے انہا دے سر تے سکت ہاتھ رکھنا تیرا کرنے میرے ویر جنہیں تیرے ہاتھ دے تھلے والا منگے اللہ کریم گناہ مٹائے گا تینی کیا لکھ دے گا اللہ اللہ دل لگا دے آنا میرے آقا نے اس بچے نو جناب والا لیا اپنے گھر دے اندر لے گا کہہ دینے بیٹا تیرے بابے والا پیار تے میں نہیں دے سکتا تیرے ابو دی محبت تے میں نہیں دے سکتا پترا اج دے بعد میں محمد تیرا باپ تے عائشہ تیری مائے رضی اللہ تعالیٰ خاتون جنت میری تیری اماں جان اماں عائشہ تیری ماں ہوئے گی حسن تے حسین تیرے بیرات تیرے بیرے ہوئن گی اتنی محبت درد دل اماں جان عائشہ فرمایا کہ میری حمیرہ اس بچے نو لے لاؤ اچھا لباس پہنا ہونا درد دل رکھن والیا اماں جان کہہ دیا نے اس بچے دے تناب دے کپڑے کوئی نہیں میرے آقا فرما دینے میری عائشہ تیرے کیڑی گل لے میری فاطمہ بل پیغام بھجوا دے حسن تے حسین دے جوڑے گھل دے میں یتیموں پہنانے نے میرے آقا نے اس بچے نو تیار کروایا میرے مٹھے مدنی فرمان دینے بیٹا تیرا ابو تینو عیدگاہ واللہ کی کیویں جاندہ سی ایک کہندہ سونے
میرا بابا میرے نال بڑی محبت کردا میرا ماتھا چومدا تے میرا منہ چومدا محبت تے پیار دیاں گلاں کردا میرا ابو مینوں چک کے تے اپنے کندھیاں تے بٹھا لیندا تے میرا ابو مینوں عیدگاہ ول لے کے چلا جاندا میرے آقا فرماندے نے اس طرح بیٹا میں تھلے بیٹھنا وا تو میں محمد دے کندھیاں تے بیٹھ جا واہ اوئے کتنی مقدرہ والا یتیم ہے جیڑے کندھے تے جنت دے شہزادے قسم تے حسین چڑھن انہاں کندھیاں تے میرے آقا نے یتیم نو بھی بٹھایا تو کیوں نہیں یتیماں نال پیار کردا اج تا دل پتھر بن گئے اسی تے جناب والا کوئی اللہ دے نام تے منگ لوی تے دساں دا میلا جہا نوٹ کڈنے نا جیڑا رب دیون تے قادر ہے او لون تے بھی قادر ہے میرے آقا نے کندھیاں تے بٹھایا میرے آقا بٹھا کے ٹر پیندے نہیں جڑے بچے پہ کھیڑ دے سنے جدوں انہاں دے کولوں دی میرے میٹھے مدنی دا گزر ہویا انہاں دے وچ ایک بچہ ویکھ کے رو پیا کہندا ہے کاش اج میں بھی یتیم ہوندا تے محمد دے کندھیاں دا سوار ہوندا کاش اج میں بھی مسکین ہوندا تے میٹھے مدنی دے کندھیاں تے چڑھ جاندا اللہ اللہ پتہ لگیا آقا نے فرمایا واشا رب السبابتی والوسطی ایک مٹھے مدنی نے اشارہ کر کے فرمایا جڑا یتیم نال پیار دی کفالت کرن والا غریباں نوں خوشیاں دین والا کل قیامت دے اندر جنت دے اندر میں محمد دے نال ہوئے گا یتیماں نال پیار کرنا عید دینی اللہ دی قسم کل دی گل ہے نہ دسنا نہ چاہندا تدی سے نعمت دی طور تے ایک بیچاری بہن نو جا کے ان دے دروازے تے عیدی پکڑائی نہ ایک نکا جہا بچہ کہنے لگی کاری صاحب پیسے پکڑے تے رومن لگ پئی ٹائیں نکل گئی دروازے تے کہنے لگی کاری صاحب سچی سیانے کہندے نے جنہ دے سراں تے سائیں نہ کھون ہے یا جنہ یتیمہ کو لبولا ہوئے انہاں دیاں خوشیاں بھی کمیاں چے بدل جاندیاں نے یاد کرنا کئی ایسے بیٹھے ہوں جنہاں نے آدھی میرے طرح اپنے ہتھی اپنے باپ نو قبراں دے اندر اتاریا اپنے براواں نو قبری اتاریا اپنی اماماں نو قبری اتاریا عجیب دا نماز دعاؤں جانوے خطبے تو بعد اسی گھراں نو جانا ہے میرے ویر کئی نہ میرے تیرے رنگے ٹوٹے تے دکھاں دلاں والے اللہ اللہ کرنا کیے اپنے بچیاں نو پیرا تے بھائیاں نو لالچ اندر لگا کے ایک قبرستان دا منہ کر لیندے نے جا کے ابو تے اپنی دی ٹھیری تے کھلو کے کہندے نے اور تک کچھ نہیں ربنا اے میرے رب ربی غفر لی ولی والدی اللہ آج خوشیاں نے پر ابو تو بغیر خوشیاں کا دیا آج عیدہ نے پر امی تو بغیر عیدہ کا انہاں قبرستانہ دے چکر لگایا کر تینوں پتہ لگ جائے گا جنہ دے پیارے بچھڑے نے انہاں دیا خوشیاں کی دیا گندیاں نے اس کر کے میاں صاحب کہندے نے کاف ککھاں دیا کلیاں رہن کھڑیاں چونے دار حویلیاں تیندیاں میں ویلے آسڑ سو کھڑے لگ جان دے گلہ یاد سجنا دیا رہن دیا نی تے موت جابر جتوں دے پائے پھیرے میں دیا ہتھا تے لگیا رہن دیا نی وارث شاہ ماپیو تو یاد پیندے جدو گل مصیبتاں پیندیاں نے میں گل شروع کی تھی اللہ دا قرآن اللہ فرماندے نے ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا
پیار کر یتیمہ نل عید دی نماز جتی پاکے نکلے کرنا جائی نہ کسی کے دروازے تے جائیں لبی کوئی ایسا یتیم مسکین جن دے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں لبی کوئی ایسی بیوہ بہن بیٹی جن دے سر تے سائی نہ ہوئے ان کبھی میری بہنا بیٹا خاموش ہو جا اج دے بعد اگر او نہیں تے تیرے دکھ اسی ونڈا گے اللہ دی رضا لئی تیرے بچیاں نال محبت کران گے تیرے گھر دا چولہا جلاواں گے میرے عزیز بھائیو گلا جنیاں بھی کر لئیے گلتے عمل نہ مکے گی اب جس کے دل میں آئے وہ پالے اس سے روشنی ہم نے تو دیا جلا کے سرے عام رکھ دیا وآخر دعوانا ان الحمدللہ رب